تیرے صدقے محمد بنون والیا جے کلیجہ کھڑے تو پھر آنکھو سبحان اللہ تیرے صدقے محمد بنون والیا سانو آقا دا امتی بنون والیا تیرے صدقے محمد بنون والیا سانو آقا دا امتی بنون والیا سونے اٹیاں دے مل وک بنائے ابا بلا گلو ہتھی مر بنائے آنکھو سبحان اللہ سجاد بلند کر کے کہو ہے کہ سبحان اللہ میرے بزرگان دا میرے نال پیار ہے میں رب دی توحید پڑھدا پیا سونے اڈیاں دے مول وک بنائے ہاں بابا بلا گولو ہاتھی مر بنائے ابا بلا گولو ہاتھی مر بنائے اپنے نبیاں زمان والیا اپنے نبیاں آپ زمان والیا سانو آقا دا امتی بنون والیا تیرے صدقے محمد بنون والیا سانو آقا دا امتی بنون والیا ادھر میرے والوے کے آجے دوسرا مصرع کہ مولا تیرے داری اتر جڑے آندے نے پھر جولیاں بار بار جاندے نے مولا تیرے داری اتر جڑے آندے نے پھر جولیاں بار بار جاندے نے ساری دنیا نو رزق کھوان والیا چھڑو سبحان اللہ جے عقیدہ میرے نال ملے تو میں ہاتھ بلند کر کے کہو سبحان اللہ بھائی زمان سجا ہاتھ بلند کر کے کہو ایک باری سبحان اللہ ساری دنیا نو رزق کھوان والیا سانو آقا دا امتی بنون والیا نبی پاک دے دو یار حضرت ابو بکر تے حضرت عمر ابو بکر عمر دو میرے پیارے نے ہر مومن دی اکھیاں دے تارے نے ہر مومن دی اکھیاں دے تارے نے نال نبی دوانو سبون والیا نبی پاک دے صحابہ نال پیارے تے آکھو سبحان اللہ نال نبی دوانو سبون والیا سانو آقا اللہ اکبر زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد سرداریاں نبی پاک نال پیارے تے محبت نہ دو میں ہاتھ بلند کر کے کہو سبحان اللہ بابا جی تسی نہیں بولو گے میرے والے ویکھ کے سرداریاں غم خاریاں محمد اتے ختم ہو گئیاں جے میرے نال عقیدہ ملے تو سجاد بلند کر کے کہو سبحان اللہ سرداریاں غم خاریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں میرے والے ویکھے آجے ختم نبوت پڑھن لگیاں رتبہ کسے پانائی نہیں نبی ان کوئی آنائی نہیں رتبہ کسے پانائی نہیں نبی ان کوئی نبوت دیاں کل
کل باریاں محمد تے ختم ہو گئیاں سرداریاں آخری جملہ میرے والے ویکھیا جے چن توڑ کے وکھاوے کیڑا شجران کول بلاوے کیڑا شجران کول بلاوے کیڑا اے عظمتاں جو ساریاں محمد تے ختم ہو گئیاں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔